جی بسم اللہ، میرا پیارا بھائی مظہر عباس سانول، ایہناں دی فرمائش تے چند دوہڑیاں دی حاضری۔ جناب، آئے خط ای قاصد جھب لے ونج، میرا آخری یار سوال ای۔ ہئی مشکل بچن غریباں دا، پہلا فقرہ پڑھدیاں نال ای۔ جے ڈھکی تاں پچھ ونج توڑ آ کے، او متاں آوے سجن خیال ای۔ تیری سک اچ مر دکھی ریاض نہ جاوے، بیمار دا بچن محال ای۔ جی جی دکھی صاحب۔ کیا بات ہے۔ ہووی اپنی لوڑ تے ڈھونڈ کے ملدا ایں، میتھے کیہڑا دین کریندا ایں۔ ہووی اپنی لوڑ تے ڈھونڈ کے ملدا ایں، میتھے کیہڑا دین کریندا ایں۔ دتی کدی نوں ٹیک ڈلاندیاں نوں، ہتھ ہور بے چین کریندا ایں۔ ونجی مطلب نکل تے پاگل سد کے، ونج خوش طرفین کریندا ایں۔ تے کدی میرا سنگ کدی ہور کناں دا، انج کیوں وسنین کریندا ایں؟ جی مظہر، جی مظہر۔ بھئی اساں جان دا صرفہ نہیں کیتا، تیرے بخت سنواری گئے آں۔ اساں جان دا صرفہ نہیں کیتا، تیرے بخت سنواری گئے آں۔ او خود بڈ کے ہجر سمندر وچ تیں سجن نوں تاری گئے آں۔ تے دکھی ریاض نہیں اج تائیں اف کیتی، تیرے ظلم وساری گئے آں۔ او تیریاں بے تکیائیاں لکھ لکھ کے بن یار لکھاری گئے آں۔ واہ دکھی صاحب، واہ دکھی صاحب۔ بھئی ساری زندگی تیریاں میں منیاں، میری کائی گل من نوں سگیا۔ ساری زندگی تیریاں میں منیاں، میری کائی گل من نوں سگیا۔ ہک جٹ حالات دے قیدی نوں دے یار امن نوں سگیا۔ بیلی ہو کے میریاں کوکاں تے دھر دانش کن نوں سگیا۔ ہتھوں پھٹاں تے لون وگائی رکھیئی، پٹی پیار دی بنھ نوں سگیا۔ جی مظہر صاحب، جی مظہر صاحب۔ بھائی میرے دل دی حسرت دل وچ رہی، اکا ہوئی نہیں اج تائیں پوری۔ میرے دل دی حسرت دل وچ رہی، اکا ہوئی نہیں اج تائیں پوری۔ میری ازل توں قسمت کھوٹی آئی، رہی ہر اک آس ادھوری۔ دکھی ریاض میں نکھڑ کے رہ نہ موں سکدا، میرے دل دی ہائی مجبوری۔ اوئے اس بھل نہیں کیتا پانی دا، جنوں سجن کھوائی اے چوری۔ جی دکھی صاحب۔ تیرے کول نہ سہی، تیرے آڈ گواڈ اچ اکا کسے کول فون ہی کوئی نہیں۔ تیری ہک ادھ جے مس کال نہ آوے، آندا ڈھول سکون ہی کوئی نہیں۔ تیرے دل وچ پیار نہیں مخلص دا، یا تیرا کڑھدا خون وی کوئی نہیں۔ اکا 6 6 مہینے کیڑ نہ لینی، میرا ڈھول قانون ہی کوئی نہیں۔ جی مظہر صاحب۔ جیندے پیار دے وچ اسی رل گئے آں، اونوں یار خیال وی کوئی نہیں۔ جیندے پیار دے وچ اسی رل گئے آں، اونوں یار خیال وی کوئی نہیں۔ جیہڑا فون کریندیاں تھکدا ہی نہ، اس پچھیا حال وی کوئی نہیں۔ دکھی ریاض دی گل تاں قسم خدا دی، ہوئی میرے نال وی کوئی نہیں۔ او توں تاں فون آہدا ایں مڈھوں سجناں دی چھڑی آئی مس کال وی کوئی نہیں۔ واہ دکھی صاحب، واہ دکھی۔